يكن له ولي من الذل وكبره تكبيرا. شهادة أن لا وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. انتہائی قابل صد احترام معزز مکرم سامعین عزیز وقار، السلام علیکم ورحمۃ اللہ۔ بحمد اللہ آج ایک بار پھر دینی نسبت نال حاضری دی سعادت حاصل ہو رہی۔ اللہ تمام شرکاء دی حاضری نو قبول فرما کے ساڈے سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما دے۔ محرم الحرام دی نسبت نال شہداء اسلام دا ذکر خیر سنیا سنایا جاتا ہے۔
انسان دی زندگی جتنی بھی لمبی کیوں نہ ہو جائے، ایک نہ ایک دن موت نے ضرور آنا ہے۔ اگر زندگی کا اختتام موت دے ہوتے ہے اور یقیناً ہے، پھر سب تو بہترین اختتام شہادت والی موت ہے۔ جڑا بندہ زندگی دے اندر ایک میری خلوص نیت نال دعا منگ لیتا ہے کہ یا اللہ مینوں بھی شہادت دی موت عطا کر، اس دعا دے اندر اللہ نے بڑا اثر رکھا ہے۔ اور جڑا زندگی دے اندر ایک دفعہ بھی اس چیز دی تمنا نہیں کرے گا، معاشر دے میدان وچ یا یہودیاں دی صف چ اٹھایا جاسی یا عیسائیاں دی صف چ اٹھایا جاسی۔ یہ شہادت عظیم تحفہ ہے اللہ کریم کی طرفوں۔ قربانی دے موقع تے جڑے جانور ذبح ہوندے، یہ سارے جانور ذبح نہیں ہوندے بلکہ انہاں نوں ذبح کیتا جاتا ہے جنہاں نوں مالک پسند کریندا ہے اور اللہ دے راہ تے ذبح کریندا ہے۔ شہادت بھی ہر ایک دی قسمت دے اندر نہیں ہے، شہادت دا تمغہ بھی اسے نو ملدا ہے جس نو عرش تو اللہ آپ پسند کرتا ہوتا ہے۔ اور مقام شہادت ہے کہ شہید ہون والے مومن بندے دا خون دا قطرہ زمین تے گردا ہے تے اللہ اس نو اپنی رحمت نال جنت والی اعلی حیات عطا کر دیتا ہے۔ تسی سارے آج روزہ رکھے ہوئے جو تھکے تھکے لگ دے بعض اوقات وہ تو خوش نصیب ہے جنہیں رکھے ہوئے اللہ کرے تسی سارے ہی ہو بہرحال کو جان آج کیتی رکھا ہے جو دوجہ خیمے پٹے تے تسی جان لگ رہے ہو، لیکن سارے مل کے آپ سبحان اللہ۔ شہدائے اسلام کا بہت بڑا مقام ہے اور ساڈا یہ ایمان ہے کہ سب شہدائے اسلام بڑی شان والے، چاہے وہ کربلا دے شہداء ہون، چاہے وہ بدر دے شہداء ہون، چاہے احد دے شہداء ہون، چاہے مظلوم مدینہ ہوئے تے چاہے سیدنا فاروق اعظم جیسا جرنیل ہوئے، اس سارے کا بہت بڑا مقام ہے۔ لیکن چونکہ میں نے کچھ حکم کیتا گیا ہے بھئی دوجیا شہادت دے نال نال سانو یہ دو خاص سنائیاں جان، ایک حضرت عمر دی شان اور شہادت اور ایک حضرت حسین دی شان تے شہادت۔ جو تھوڑی صلاح ہے ایک تو خیر پتہ نہیں کتوں تک گل ہوئی ہے، بہرحال جس وقت تک تھی جاگتے رہے اللہ دی توفیق نال میں کوئی خلاصہ عرض کر دیواں گا، اللہ پھر عمل دی توفیق عطا فرمائے۔ یکم محرم الحرام نو عظیم امام توڑے میرے سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت ہے، اور 10 محرم الحرام نو نواسے رسول جگر گوش بدول سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت ہے۔ حضرت عمر ایسے توڑے میرے امام ہیں، انہاں دے واسطے خود اللہ دا نبی بیت اللہ شریف دا غلاف پکڑ کے اللہ کو منگ دے نظر آ رہے ہیں۔ یہ فقط مرید بڑھ کے نہیں آئے بلکہ مراد مصطفیٰ بن کے تشریف لے آئے۔ کدی بیت اللہ شریف دے اندر منگن والا ابراہیم خلیل اللہ آئی جڑا دعا بیٹھا کریں گائی، ابراہیم علیہ السلام دعا منگی آئی آمنہ دلال صلی اللہ علیہ وسلم واسطے کہ اللہ آخری نبی مبعوث فرما دے۔
آمنہ دلال صلی اللہ علیہ وسلم ابراہیم خلیل اللہ دی دعا دا رزلٹ بن کے آئے اور سیدنا فاروق اعظم آمنہ دلال دیا دعا دا رزلٹ بن کے آئے. تسی حضرت عمر دی شان اتھوں پہچان لو کہ پیغمبر انقلاب دی پسند ہے تے آمنہ دلال دی پسند کوئی معمولی پسند نہیں ہے. اسی وجہ تو اللہ اتنا شان دیتا ہے عمر رو رضی اللہ تعالیٰ عنہ. تقریباً 21 مقام قرآن مقدس ایسے ہیں کہ عمر زمین سے بولے ہے کہ اللہ تو قرآن نازل فرما دیتا ہے. اور یہ عزت اور مقام بہت بڑا ہے. ایک دفعہ بیت اللہ شریف کا طواف کر دے ودے حضرت عمر نال تے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمایا عمر تینوں پتہ ہے کیڑی جگہ ہے جانے جی تسی بہتر جان دے ہو جڑے اے مقام ابراہیم ہے. یہ وہ پتھر ہے جس سے کھلو کہ بابا ابراہیم نے بیت اللہ شریف نو بڑھایا ہے. اور اج بھی جڑے حجاج ویکھ کے آئے خلیل اللہ دے قدماں دے نشان بھی اسی طرح اللہ محفوظ رکھے ہوئے. حضرت عمر تڑپ پہ یا رسول اللہ مڑ تھے 2 رکعتاں پڑھ کے اللہ کا شکر نہ ادا کر لئیے جو اللہ نے سانو وڈیرے بھی ایسے دیتے ہیں جڑے توحید تے مر مٹانا لیا. آقا فرمایا عمر تینوں پتہ ہے نہ میں دین ودا سکدا نہ گھٹا سکدا میں تو اوہ سنیندا جڑا اللہ سائیں نازل کرے ہوندا ہے. ادو طواف دے 7 چکر پورے ہونا لیا ادو اللہ سائیں فرمایا جاؤ جبرائیل جیڑی تڑپ حضرت عمر دی فرشہ تے ہے میں اللہ دی تڑپ دے مطابق قرآن نازل کرنا چاہتا. اور ایک مقام ہے وَاتَّخَذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى. اے میرا سونا پیغمبر صلی اللہ علیہ وسلم اے جڑا مقام ابراہیم ہے اس دے اتے 2 رکعتاں پڑھ لیاں جان. عمر دی بھی یا خواہش آئی کہ میں اللہ بھی اسے دے مطابق حکم دے رہا. اج بھی جڑا عمر شریف تے جاندا طواف بیت اللہ کرن تو بعد شریعت آدی مقام ابراہیم تے 2 رکعتاں پڑھ سامنے بیت اللہ رج رج کے اللہ کولوں منگدا جا. واہ عمر تیری غیرت ایمانی تو قربان جاواں کتنی شان تے مقام نال اللہ کریم تینوں نواز آئی. ایک وقت وہ بھی آیا ہے جتھے پیغمبر دی عزت عظمت دا مسئلہ بنیا. ایک یہودی دا ایک منافق دا جھگڑا ہو گیا کسی مسئلے دے اندر تے کھیتاں دے اندر پانی لاون دے اندر. اچانک جدو مسئلہ طول پکڑیا تے فیصلہ نہیں پہ ہوندا تے یہودی آکھیا یار بجائے آپس وچ جھگڑن دے کیوں نہ آمنہ دلال کولوں ون کے فیصلہ کرا لئیے. اگرچہ میں انہاں دا کلمہ تا نہیں پڑھیا پر میرا دل منیندا ہے آمنہ دلال جو فیصلہ کریندا ہے حق تے مبنی فیصلہ کریندا ہے. منافق آکھن لگا نہیں جڑا کعب ابن اشرف یہودی ہے تہاڈا لیڈر ہے اودے کولوں فیصلہ کرن دے آئے تے یہودی آکھیا مینوں اپنے لیڈر دے چنگی طرح پتا او پیسے لے کے غلط مسئلے بیان کردا رہندا ہے غلط فتوی دتی رکھدا ہے لہذا میں اودے کول نہیں جاونا بلکہ میں آمنہ دلال دی خدمت دے اندر جاون واسطے تیار ہاں. ہن اس نو بھی مجبوراً نال جاڑا پیا. بیٹھو
تھوڑا جا رخ ہو اس نو بھی مجبورن نال جانا پیا وقت جدوں میرے پیغمبر دی خدمت عالیہ دے اندر پہنچے اللہ دے سونے نبی نے تو دی گل سنی تے میرے نبی نے اس مسئلے دے اندر یہودی نو سچا پایا تے اللہ دے سونے نبی صلی اللہ علیہ وسلم نے اس دے حق دے اندر فیصلہ فرما دیتا ہوں جڑا منافق آئی آخر لگا جی سانو کلمہ پڑھن دا کہ فائدہ لبیا سانو انہاں دے پیچھے نمازاں پڑھن دا کہ فائدہ لبیا کچھ عوامی بندے تے نمازی استاداں تے بھی احسان چاڑی ودے ہوندے نے استاد جی اسی تواڈے مقتدی ہاں اسی جی تواڈے علاوہ جمعہ بھی کسی مگروں نہیں پڑھدے تے نمازاں بھی کسی مگروں نہیں پڑھدے لہذا اسی جو جے حلوائی رکھیے ساڈی ہاں دے وچ عام لائی رکھی کرو اس منافق دا بھی یہ مزاج آئی اس کے جی کے فائدہ لبیا تواڈے نعرے مارن دا اج ایک مسئلہ درپیش آیا تے او بھی میرے حق وچ فیصلہ نے کیتا یہودی دے حق دے اندر فیصلہ کر دتا نے آیا اندر دے وچ سارا او کفر لئی ودائی تے ظاہراً کلمے پڑھن والا آئی تے جد دل دے اندر کفر ہوئے ظاہراً کلمہ پڑھدا بھی رہے ایسے بندیاں واسطے اللہ جنت نہیں بنائی اللہ تا جنت نہ سچیاں عاشقاں محمد رسول اللہ دے سپاہیاں تے نوکراں واسطے بنائی جنہ دے اندر دے بارے اللہ آ فرماندا ہے وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ جنہاں نے کامیاب جماعت ویکھنی ہوئے جنہاں نے جنتی جماعت ویکھنی ہوئے جنہاں نے میری پسندیدہ جماعت ویکھنی ہوئے او میرے محمد رسول اللہ دے سچی جماعت نو ویکھ لو میرے پیغمبر دے گلشن نو تے بہار نو آ کے ویکھ لو انہاں نو دنیا دے اُتے ہی میں اللہ نے جنت دے پروانے عطا کر دیتے نے بالآخر اس منافق نے آخیا یہودی نو کہ ٹھیک ہے فیصلہ تا سونے تیرے حق دے اندر کر دیتا انہاں دے سامنے تے اسی اچھی گل نہیں کر سکدے تے اتھے ایک اور مفتی صاحب ویراں دین کیوں نہ انہاں دے کول وی مسئلہ دہرا لیا جائے یہودی آخیا جو تینوں اللہ دے سونے نبی دی گل تے اعتبار نہیں آیا میں حیران تو انہاں دا کلمہ بھی پڑھدا تو انہاں دی گل بھی سینے نال نہیں لیندا چل جس مفتی علاوہ انہاں دے علاوہ بھی کوئی ہے تیری نظر وچ تے چل اتھے لگے ویندے آئے اس نو تقدیر چایا تے آیا سبحان اللہ آیا سدھا حضرت عمر دی دروازے دے اوتے دستک دیتی حضرت جی بہر تشریف لے آئے آکے خیر نہ لائیو جانے جی مسئلہ تے جھگڑا آئی تے تواڈے کولو فتوی لے بنایا اس یہودی آکھیا جی بے شک فتوی دے آئے مسئلہ دسیا ہے پر میری ہکو سن لے آئے ہونے ہونے سونے دی خدمت عالیہ چ ہو کے آندے پیا تے انہاں دوواں دی گل ڈاڈی تھرا کے پھبا کے تسلی نال سونے تے فیصلہ میرے حق وچ کر دیتا اللہ دے سونے پیغمبر دے اتے مر مٹن والا پیغمبر دیاں دعاواں دا رزلٹ بن کے آون والا توحید دا بھی دیوانہ تے محمد رسول اللہ دی شریعت دا بھی دیوانہ حضرت عمر نے ویکھیا اس منافق دی روح ہاں بھائی جویں گل کھلا کریندا ہے گل انجے ہے کہ نہیں ہو سکیا جی گل تے انجے آئے مڑ میرے بوئے تے کیوں آئے ہو جدو سونے فیصلہ فرما دیتا آکھن لگا جی مزید تھوڑی دیر دے اندر توثیق کرانا چاہندے آسے تے مزید کچھ تشریح کراونا چاہندے آسے اسی چاہندے آسے جو نظر ثانی ہو جائے
حضرت عمر اندر گئے جانے میں مہر چاہ کے لے آواں ایسے میں مہر لے سان جو وقت اس فتوے نو کوئی چیلنج نہ کرے سی آقضا قضی علی من لم یرض بقضاء اللہ و قضاء رسولی جس بندے دے دل دماغ دے اندر اللہ تے اودے رسول دا فیصلہ نہیں ٹھہردا اللہ دے فیصلے نو بھی چیلنج کریندا تے محمد رسول اللہ دے فیصلے نو بھی چیلنج کریندا وت میں عمر دی تلوار فیصلہ ایا کریندی جو ایسے گستاخ دا سر تن کولو جدا ہونا چاہیے. حضرت عمر نے تلوار چلائی اُدی گردن اڑ گئی تے یہودیاں منافقاں نے شور کھڑا کر دیتا او جی حضرت جی نے ساڈا بندہ ہے وہ مار دیتا ہے تے جی گیا سلو کراون واسطے جو ساڈا مسئلہ حل ہو جائے حتیٰ کہ وہ یہودی آ گئے منافق آ گئے اللہ دے سونے پیغمبر دی خدمت عالیہ دے اندر اور جھوٹیاں قسماں چاون لگ پے تے آکھن لگے سونے اسی تا بدلہ لیونا جو کہ شریعت دا قانون آئی کہ اگر کوئی کسے نو نہ حق قتل کریندا تا قصاصاً اس نو بھی کہ کر دیتا جائے قتل کر دیتا جائے. ہن اگر جویں شہری گلاں ہوندیاں پیاں اگر ان فیصلہ کیتا جائے تے ود پیغمبر دی دعا دا رزلٹ بن کے آون والا بچدا نہیں. اگر انہاں دی شہری گلاں تے عمل نہ کیتا جائے تے گھڑا ویکھو نا جی مسئلے ودو جہاں واسطے ہوں اپنا قریبی بندہ وچ آیا نا تے مسئلے دا عنوان تے رخ ہی بدل لیا. اللہ دے سونے پیغمبر خاموش بیٹھے تے اندروں بڑے اداس تے پریشان. اللہ سائیاں ساری جماعت بڑی سونی دتی آئی پر انہاں وچوں ایک بھی میں منگیا کوئی نہیں جیڑا میں منگیا آئی اج بچدا نہیں نظر پہ آندا جویں زہری قسم چاہ کے کوشش تھلے کریں دے. حضرت عمر نے جدو ویکھیا جو منافقاں نے آ کے سونے دے اگو قسماں بھی چاہیاں تے رونا دھونا بھی شروع کر دیتا. حضرت عمر سیڈ تے ہو گیا. یہ توحید سکھن دا فائدہ ہوندا یا اللہ نال دلو یاری لاون دا فائدہ ہوندا یا اپنے خالق تے مالک نو پہچانن دا فائدہ ہوندا کہ بندے نو اپنے مالک دی پہچان ہو جائے. حالات جیسے بھی ہون بندہ گھبراندا نہیں. بندہ دا کوئی میرے نال ٹرے نہ ٹرے کوئی سپورٹ کرے نہ کرے میرا سجن تا میرے نال. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ سیڈ تے بہ گئے تے دل وچ اپنے اللہ نال گل شروع کر دیتی. اللہ سائیاں تو تا دل دی حالت نو جانن والا تینوں دسن دیاں لوڑاں نہیں پوندیاں لیکن تیرے دروازے دا منگتا تا فقیراں جملے دورانا چاہدا. ایکو میری گل لئی جو میں کوئی ذاتی بدلہ لیا ہوئے تا اس نو ماریا ہوئے تا میری دھڑ بالکل نہ کری میں کوئی شکوا نہ کرے سا. اگر میں تیرے پیغمبر دی ناموس دا دفاع کیتا ہوئے اگر میں تیرے پیغمبر دے فتوے دا دفاع کیتا ہوئے اگر میں تیرے پیغمبر دی عزت دا دفاع کیتا ہوئے اگر میں تیرے پیغمبر دی بلندی دا دفاع کیتا ہوئے اگر میں تیرے پیغمبر دی شریعت دا دفاع کیتا ہوئے تا مینوں کلا نہ چھوڑیو سجنا میری مدد ضرور کری. حضرت عمر نے جدو دلو تار اتا ملائی اللہ فرمایا او جبرائیل عمر دا اور کوئی بھی وکیل نہیں پیا بندا تے میں اللہ وکیل بنن واسطے تیار. جاگتے بیٹھے ہو کہ نہیں بیٹھے ڈھلے ڈھلے ہو تو بارہ تھوڑا ذوق کوئی لگتا بیٹھ جاگ سو صحیح پر بارہ تو بعد ہی جاگ سو. اللہ اکبر ایک بار مل کے کو سبحان اللہ.
اس رین برامی صاحب کا شوق ہوں چلو قدرتی تو لگنگ جڑے آئے ودے ہو تو ادھر جاتی میری سر بھی تھوڑا جا کچھ ذکر خیر سنا دیتا جائے تو میری بھی چلو دلی خوشی ہو جاتی تھوڑے سجن زیارت ہو جاتی اللہ تو سارے حرمین شریف کا دیدار عطا اور یہ ٹوٹے پھوٹے جملے قبول فرما کے اللہ ذخیرہ آخرت بنا شاید تھی اتنے قریب آ جاتے ادب کے خلاف کرسی ہے تو مولا گت کے دو نیڑے میرے بیٹھ اللہ اکبر اللہ اکبر حضرت مفتی صاحب تھی بھی اتنے آ جاؤ بزرگوں اچھا آ جاؤ میرے نیڑے نیڑے لا لو چلو ماشاء اللہ اچھا خیر توجہ چاہنا جی اچانک انجے بڑیا جبرائیل امین تشریف لے آئے نے ذرا وکھیا ہے عمر دی شان کتنی ہے عمر دا مقام کتنا ہے کتنی بلندیاں اللہ کریم نے عمر نو عطا کیتیاں اللہ نے اس موقع تے مقام نازل فرمایا فلا وربک لا یؤمنون حتی يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما سورت نساء 5واں سپارہ تے آیت کریمہ دا نمبر 65 نے یا رب فرماتا ہے کہ میں سارے جہان دا رب العالمین پر اج عنوان بدلے اس دے انداز بدل کے فرماتا ہے فلا وربک او میرا سونا پیغمبر مینوں تیرے رب ہون دی قسم ہے میرا پیغمبر لا یؤمنون ہو سکتا ہے کوئی اور فتوا دین دے گھبراتا پہ ہوئے میں اللہ آپ مفتی آدم بن کے میں فتوا صادر کرنا چاہتا او دے نیڑے ایمان نہیں ہوا سکتا میرا پیغمبر حتی یحکموک فیما شجر بینہم جنہ دا دو مسئلے دے اندر جھگڑا پہ جائے دو بندیاں دا تے تمہیں تشریف فرما ہوئے تو تیرے کولو فیصلہ نہ کراون تیرے بارے ذہن بھی ہونا جو موجود ہیں تے فیصلہ ہورنا دے کولو کریں دے ودے ہوئے او میرا پیغمبر جتھے تمہیں تشریف فرماؤے وقت کوئی تینوں چھوڑ کے اور کسی مفتی در جاوے تے او دے نیڑے ایمان رہ سکتا کوئی نہیں اے میرا پیغمبر جیڑا تینوں جج تے سالس تے فیصل نہ مننے او دے نیڑے ایمان نہیں آ سکتا میرا اے اعلان نہیں میرا فتوی میرا پیغمبر جتھے تو ہمیں سارے مفتی بھی تلے تے سارے امام بھی تلے تے سارے سلطان بھی تلے سارے نورانی بھی تلے سارے فرشتے بھی تلے سارے علم والے بھی تلے اتھے فیصلہ چلنا ہے تے پیغام دلال صلی اللہ علیہ وسلم کا چلنا ہے رہ گئی میرا پیغمبر یہ تیرے کولو کوئی فیصلہ کرا لے وَيُسَلِّمُوا تَسْلِيمًا تیرے فیصلے نو سینے نال نہ لاوے تیرے فیصلے نو سن کے خوش نہ ہوئے تے عمل دا جذبہ پیدا نہ کرے تیرے فیصلے نو چیلنج ودا کرے نہ ہوئے او دے نیڑے بھی ایمان نہیں آ سکدا لہذا عمر دی تلوار جو فیصلہ کیتا ہے گستاخ رسول دا وہ انجام ہونا چاہیے میں اللہ کریم دا فیصلہ بھی عمر دے فیصلے دے نال سبحان اللہ چاسنا گئی ایمان قبول کریں گے عرش والا وکیل بن گیا ہے کہ عمر دی شان دے اندر قرآن نازل فرما دیتا ہے اللہ دے سونے نبی ایک باری مل کے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا آج تو بعد عمر نہیں رہ گیا انت الفاروق اے حق تے باطل دے اندر فرق کرن والی تلوار بن گئی تے پہچان بن گئی واہ عمر تیری
شان دے کیا کہنے ایک او بندہ جس نے تواڈی میری امی سیدہ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ تے بہتان لایا آئی تے بانی آئی اس تہمت دے اندر پیغمبر نو بھی تکلیفاں پہنچیندا رہندا ائی تے صحابہ نو بھی کوشش کردا ائی پریشان کرن دی، لیکن جدوں دی وفات دا وقت قریب آیا عبداللہ ابن ابی ابن سلول او دا بیٹا عبداللہ سچا نوکر آئی میرے پیغمبر دا تے صحابی آئی آکھن لگا اپنے بیٹے نو عبداللہ او میرا بیٹا اگر میں مر جاواں تے اپنے سونے نبی نو آکھی چا میرا جنازہ بھی پڑھا دے، اپنے سونے نبی نو آکھی چا مینوں کفن لئی اپنی قمیض مبارک بھی دے دیون، اپنے سونے نبی نو عرض کری جو میرے منہ دے اندر اپنا لعاب دین بھی پا دیون، حتیٰ کہ عبداللہ یا رسول اللہ میرا ابا جی فوت ہو گیا تے جاندی جاندی میری اے گلا کر کے گیا اللہ۔ حالانکہ سونے نو بھی چنگی طرح پتہ ہی کہ اس ہر موقع دے اوتے تکلیفاں پہنچائیاں، لیکن میرے پیغمبر دی شان دے کیا کہنے انہاں دے بارے اللہ فرماوے ما ارسلنا الا رحمت رحمت دا سمندر بن کے آئے سارے مل کے آخو چدلو صلی اللہ علیہ وسلم۔ اللہ دے نبی نے اپنی قمیض مبارک بھی لا کے دے دیتی، کون جڑا دشمن واسطے اپنی قمیض لا کے دے دے وے، مت سونے نے ونج کے دے منہ دے اندر لعاب مبارک بھی پایا، مت اللہ دے سونے نبی نے جنازے دیاں تیاریاں بھی کر لیاں۔ بعض علماء کرام دا خیال کہ جنازہ پڑھا لیا تے باز دا سینے صفحہ درست ہو چکیاں، اللہ دا سونا نبی جنازہ پڑھاون لئی بالکل تیار ہو گیا، ویکھیا تے اگوں سامنے وہ جڑا دعاواں دا رزلٹ بن کے آون والا ہی عمر موجود، اللہ دے سونے نبی فرمایا عمر خیر جنازہ نہ پڑھاوا جڑے نہیں سونیا، اس نے امی عائشہ تے بہتان بھی لایا ہی تے تانوں تکلیفاں بھی پہنچاندا رہ گیا، ایسے بندے دا جنازہ نہ پڑھاؤ جڑا توحید نال بھی مخلص نہیں، تہاڈی رسالت تے تہاڈے گھرانے تے صحابہ دے نال بھی مخلص کوئی نہیں، اللہ دے سونے نبی دی رحمت وسعت شرفی تو قربان جاواں۔ آپ نے فرمایا عمر پیچھا ہو جا، میں ذاتی بدلے لیون نہیں آیا، عرش والا اگر میں نہ روکے تے میں رکنا کوئی نہیں، میں جنازہ پڑھاواں گا، میں دا جنازہ پڑھاواں گا۔ حضرت عمر نے جدو ویکھیا جو رحمت دا سمندر جوش دے اندر ہے، وقت ادا ہی رابطہ چکیتا جڑا شارگ تو بھی زیادہ قریب رہندا، اللہ سایہ جے تو مدد نہ کریں تو اور کرن والا کوئی نہیں۔ اسے موقع تے جبرائیل امین قرآن دا اے مقام لے کے آئے، استغفر لہم اولا تستغفر لہم إن تستغفر لهم 70 مرة۔ سورت دنا سورت توبہ 10واں پارا آیت کریمہ دا نمبر 80 نے ترجمہ آپ ویکھیا کرو تا پتہ لگدا ہے قرآن کے فرمائدہ ہوندا، قرآن دی تلاوت بھی کیتی کر لیکن کوشش کیتی کر ایک قدر کو ہر روز ترجمے نال آپ پڑھیا کر، بس سمجھ آندی جو قرآن چلا کے فرمانا چاہتا ہے۔ اللہ کریم نے فرمایا میرا سونا پیغمبر ایک میری جنازہ نہیں، دو میری نہیں، 10 میری نہیں، 50 میری نہیں، 70 مرہ
70 میری بھی جنازہ چپڑاؤ سونیا جدے دل وچ توحید خالص نہ ہوئے جدے دل وچ تیری شان دا تیرے نال سچا پیار نہ ہوئے جدے دل وچ تیرے صحابہ تے اہل بیت تے ازواج مطہرات دی قدر نہ ہوئے تسی جناب ایک ویری نہیں 70 ویری بھی جنازہ چپڑاؤ تے میں اللہ سے بندے دی بخشش نہیں کرنی اور عربی زبان دے اندر 70 دا لفظ کثرت تو کنایا ہوندا یہ نہیں دا اے مطلب نہیں کہ گن کے 70 ویری پڑھاؤ مطلب ہے جتنا مرضی پڑھا لو میں بخشنا کوئی نہیں بخشش جڑی ہے او دے واسطے ضروری ہے کہ توحید دے نال بھی سچا پیار ہوے تاکہ آمنہ دے لال دی رسالت شریعت نال بھی سچا پیار ہوے صحابہ تے اہل بیت دے نال بھی سچا پیار ہوے اگر اے ترے شیاں بندے دل دے وچ بھائی ہویاں کہ توحید دا بھی دیوانہ آمنہ دے لال دی رسالت دا بھی دیوانہ اور صحابہ اہل بیت دا بھی دیوانہ رب محمد دی قسم عمل صالح کرے دا جائے ادو موت سی تے ادو اللہ رحمت دیاں انگلیاں پکڑا کے جنت دا وارث بنا دے اللہ اکبر اللہ اکبر کہتے ہیں داؤد خیل میں کل صحابہ کرام کی کو گستاخی کی گئی ہے تو مذمت فرما دے پیغمبر دے صحابہ دا جیڑا بھی گستاخ ہے اس تے اللہ دی لعنت وسدی رہتی ہے پیغمبر دے صحابہ دے چاہن والے ہوتے اللہ دی رحمت وسدی رہ جاتی جی اور تسی ویکھو نا آقا دے جڑے صحابہ ہیں آقا دے چاہن والے ہیں اللہ دے نبی فرمائی اصحابی کر نجوم میرے صحابہ ستارے دی مانے گئے کہ دی مانے دن بولو کہ ستارے دیر کوئی منہ کر کے اگر تھکنا چاہے وے ستارہ میں چنگا نہیں پہ لگتا تھی وہ تھک ستارے تے ویسے ہی منہ تے گنجا جیسا وہ تو ولا کے اپنے منہ تے آنی ہے نا اس وجہ تو اگر کسی ملعون نے پیغمبر دے صحابی کے بارے یا صحابہ دے بارے گستاخی کی ہے اس سے لعنت ہی وسنی ہے اور ایسے لوگوں واسطے اللہ جہنم بڑھائی ہے جنت انہاں واسطے بڑھائی ہے جڑے آقا دے بھی دیوانے ہیں تے صحابہ اہل بیت دے بھی دیوانے ہیں اور اس وجہ تو سانو لازمی ہے کہ اسی پیغمبر دے صحابہ دی شان سمجھیے ایک تھوڑی جی گل تواڈے نال بھی کرنا چاہتا جڑے ساری نوی نسل ہے جڑی میڈیا دے اوتے کچھ ایسے اونٹ پٹاگ نوے دے رہندے اگے اختلاف چل رہا ہے تو کتنے امام ہیں 4 امام تو برحق ہیں حنفی شافعی مالکی حنبلی جوں دے 5واں امام آیا جاگدے بیٹھے ہو جوں دے 5واں امام آیا جے نڑی ڈٹا ہی گول نہیں جے ہر بندہ جیب پا کے دا استاد جی ساڈے کول ہن آپ مفتی جیب وچ لئی ودیا جڑا مرضی میں سن لو مولویاں تو نیڑے جان دی لوڑ ہی کوئی نہیں جدوں دے 5واں امام آیا اس وقت دے شیطان کوڑا ای دا بنیا کہ جڑا پگڑا بن کے بیٹھ جاندا سی زیادہ ای بڑا مولوی تے بڑا انجینئر تے بڑا مطالعہ تے بڑا یہ تے بڑا وہ اور ایسی تباہی اس نے کیتی ہے نویں نسل دی میں تو جملہ عرض کرنا چاہندا تسی شاید کسی دی مرید ہو یا نہیں میرا تعلق الحمدللہ پیر و مرشد سید عنایت اللہ شاہ بخاری اکو رحمت اللہ تعالی علیہ دنال اے ایسا اللہ دا ولی آئی جس نو دل صرف پنجاب پاکستان نہیں بلکہ عرب دے علماء بھی اس نو عقیدت نال کھڑے ہو جاندے ہیں اور سلام عقیدت پیش کر دے ہیں کتنا علم دا سمندر آئی اور مرشد فرمائے دے ہوندے ہیں مکھیاں 2 طرح دی ہوندیاں ایک گن تے باندھی نے تے ایک مکھی او ہے جڑی پھلاں تے باندھی نے جڑی پھلاں تے باندھی نے اللہ دے لعاب نو شہد شفا بنا دینا صحابہ دے معاملے دے اندر گندی مکھی بن کے تاریخ دے اچھی سڑیا تے ورکیا دے نہ جوے آئے بلکہ صحابہ دی شان اگر سننی اور پوچھنی ہونے یا پڑھنی ہونے شہد دی مکھی وانگو قرآن دیا پھلا کولو پوچھیا ہے ادھے نیڑے قرآن دے آوڑا تہاڈا کام ہے تہاڈے سینے نو پیغمبر دے صحابہ دی شان نال اور محبت نال بھر دینا اس سچے رحمان دا کام یہ مسئلے بن دے ادو جدو تاریخ دے ورکے دے روے تبری کے لکھیا جی فلاں کے لکھیا جی فلاں کے لکھیا رب محمد دی قسم ہے یا ایسی ساری تاریخ نو چاہ کی کٹرے لگا جڑی صحابہ نو لڑن دی نظر ہوئے اور قرآن واضح صاف اعلان کھلا کرندا ہے اشداء علی الکفار رحماء بینہم پیغمبر دی جماعت جڑی ہے کافراں واسطے ننگی تلوار ہے آپس دے اندر رحم دل ہے جویں دودھ والے گلاس وچ چینی تے شکر تے
شہد مکس ہو جائے آسمان و زمین بدل سکتا ہے انہاں دیاں جدائیاں نہیں ہو سکدیاں جنہاں دے دل اللہ آپ جوڑ دیتے ہیں اور جنہاں دے دل دی ضمانت ایمان دیاں گواہیاں اللہ آپ دیتے ہیں اج تو آکھدا ہے اے میرے دادے جی دی تحریر ہے اے میرے نانے ابو دی تحریر ہے اے میرے استاد دی تحریر ہے اے میرے مرشد دی تحریر ہے تے میں چم کے اس نو اپنے کول رکھدا ہوندا ایک تیرے کول تحریر تیرے وڈیریاں دی ہے پیغمبر دے صحابہ دے سینے دی دل والی تختی دے اوتے ایک تحریر موجود ہے جڑا لکھن والا کوئی انسان نہیں ہے بلکہ رحمان واضح لفظ چاہتا ہے اولئک کتب فی قلوبہم الایمان اتنے سونے دیاں تختیاں اعلی نہیں جتنے محمد دے صحابہ دے سینے میں اللہ اعلی بنائے نے انہاں دے پاکیزہ سینیاں دے اوتے میں ایمان دیاں مہراں لا دتیاں جیڑا انہاں مہراں دے بارے بدگمانی کرے میں چاہ کے جہنم تے سڑ دے ساں اس نو جنت دی ہوا ہی نہ لگن دے ساں جنت اس نو دے ساں جیڑا پیغمبر دا بھی نوکر بن جائے تے پیغمبر دے صحابہ تے اہل بیت دا نوکر بھی بن جائے جنہ دے سینے ہوتے اللہ آپ ایمان دیا مہراں لائے انہاں دی مہراں پٹی سکدی ہے سوال ہی پیدا نہیں ہو سکتا انہی بھی ہوئے اور جڑا کاریگر ہوندا ہے جدوں کوئی سیمپل مارکیٹ وچ پیش کردا ہے تو پورا زور لا کے اپنے فن دا اظہار کردا ہے اللہ جنتی لوگاں دا جدوں تعارف کراونا چاہندا ہے تے سیمپل دے طور تے اللہ نے پیغمبر دے صحابہ دی جماعت نو پیش کیتا ہے اللہ نے نہیں آکھیا کہ مفتی صاحب جیسا ایمان لے آیا حضرت صاحب جیسا ایمان لے آیا فلاں جیسا اللہ کے فین آمنو بمثل ما آمنتم به فقد اهتدوا او ایمان والے اپنی صاحب فلاں صاحب جو صاحب ایمان انج لے کے آویں جو ابو بکر و عمر عثمان و علی لے کے آئے ایمان انج لے کے آویں جو میرے مصطفیٰ دے صحابہ لے کے آئے ایمان انج لے کے آویں جو امیر معاویہ لے کے آیا ہے ایمان انج لے کے آویں جو حسنین کریمین لے کے آئے اور ایمان انج لے کے آویں جو حبشے دا کالے رنگ دا بلال لے کے آیا ہے فقط اہتدوا مینوں اپنی ذات دی قسم ہے صحابہ دا عقیدے تے عمل وچ نوکر بننا تیرا کم ہے تے رحمت دی انگلیاں پکڑا کے جنت دا وارث بنا دینا میرا کم اللہ اکبر جاگتے بیٹھو کہ نہیں ایک مل کے کو سبحان اللہ چلو تھوڑا جہا اور سن لو دعا کر دیں انشاءاللہ ایک بار سارے مل کے کو سبحان اللہ کیا پیغمبر دیاں دعاواں دا رزلٹ بن کے آون والا عمر اج بڑی ضرورت ہے عملی زندگی اللہ تیری میری مزید بہتر بنا دے خدا دی قسم نے بڑیاں ضرورتاں پہ گئیاں کہ عملی زندگی نو بہتر بنایا جائے ورنہ اندھیرے ایسے آندے پین کہ شاید ہی کوئی بچے حضرت عمر دی شان دے کیا کہنے کہ 22 لاکھ مربع میل تے اسلام دا پرچم لہراون والا رات نو مدینے شریف دی گلیاں وچ پہرا دیندا نظر آندا ایک دن حضرت عمر تشریف لے آئے تے مدینے شریف دی گلیاں وچ پہرا دیندے دے رات گزر گئی ایک کچا جہا مکان تے دودھیاں دا گھر تے بکریاں چرا کے دودھ بھیج کے گزارا کرن والے انہاں دے گھر دے نیڑے آ کے حضرت جی صبح تہجد دا ویلا آئی تے ٹیک لا کے دیوار نال بہ گئے اچانک جدو گھر والے جاگن تے بکریاں دا دودھ کڈن لگے ایک مائی صاحبہ اپنی بیٹی نو آدھی ذرا اج دودھ تے کھیر وچ پانی ذرا زیادہ چپا تے کچھ اضافی چپا کچھ پیسے زیادہ آ جاون تاکہ کوئی ضرورتاں زیادہ پوریاں ہو جان اللہ اکبر کیا سونا خلافت دا نظام ہے کیا سونا مصطفیٰ دی شریعت دا نظام ہے کیا سونا فاروق اعظم دی شریعت دا نظام ہے کیا سونا قرآن و سنت دا نظام ہے کہ بیٹی بڑے سونے جملے بول دیے آدھی امی تو تا کہندی ہے کہ دودھ وچ پانی پا حالانکہ امیر المؤمنین نے منع فرمایا کہ ملاوٹ نہیں کرنی اللہ ناراض ہو جاندا اگو امیاں دی بیٹی ایتھے کدے امیر المؤمنین رات دا حصہ گزرن والا تے فجر ہون والی ہے ایتھے کدے عمر آ گیا ہے تے عمر کتھے ویندے پے اگو بیٹی جواب دے دی امی نو کاش کہ اج تیری میری پردے داراں نو وی اللہ ایسا ایمان چاہتا کرے تے ہر گھر دے وچوں جنت دیاں خوشبو آنا شروع ہو جان اگو بیٹی جواب دیندی امی
ٹھیک امیر المومنین تا نہیں ویدا پیا پر ادا رب تا ویدا پیا رب العالمین تویدا پیا حتیٰ کہ جدو یہ جملے اس بیٹی نے بولے تے بہر بیٹھے فاروق اعظم نے بھی یہ جملے بیٹی دے سن لے آئے اسے جناب مقام دی نشان دے چکی تھی تے فجر پڑھا کہ جدو گھر تشریف لے گئے گھر والی نو ونج کے آدن بیٹا عاصم جوان ہو گیا ہے تے اکثر تسی کہندی اسی انہاں دا کدائیں رشتہ بھی کرنا ہے اج میں رشتہ ایک بڑا سونا پسند کر کے آیا گھر والی کہندی جی کتھے رشتہ رات ساری رات سونے دے شہر دیاں گلیاں وچ پہرے دیندے راندے ہو جو کوئی بھوکا نہ سم ونجے کوئی عمر دی خلافت دے اندر غریب روندا نہ سم ونجے اج تیرے میرے تے فریزر بھرے رہ جاندے آپ چسکے لیندے آئے تے کدی ویکھیا بھی نہیں جو پڑوسیاں دا کی حال ہے اے تے سانو پتہ ہوندا ہے جو پڑوسیاں دی دھی بہن بیٹی کدے آندی جاندی ہے لیکن اے کدی بھی نہیں سوچیا جو اتنا پھلکا بھی کھادا ہے کہ کوئی نہ انہاں دے گھریلو اولاد کنج دے کہ کوئی نہ کیا فاروق اعظم دی خلافت دا پیارا زمانہ حضرت عمر نے گھر والی نو خوبصورت جواب دیتا کرما والیے رشتے شکل وے کے نہیں کریندے رشتے ایمان تے حیا وے کے کریندے ہوندے خدا شاید نے اج تو 15-20 سال پچھا وانجے جڑے بزرگ تشریف فرمائن سفید ریش اس فقیر دے جملیاں دی تائید کرے سن صبح سویرے جلدی مائیاں جاگ ویندیاں تہجد پڑھدیاں قرآن پڑھدیاں فجر پڑھدیاں بوضو کے ناشتے پکیندیاں ہر گھر دے وچوں ایک نہ ایک بیٹا حافظ قرآن اللہ بنا دیندا اے بیٹیاں دے اندر پردے دا ماحول آئی اللہ دیاں رحمتاں تا گھر وچوں ایک بڈھا والد کماون والا ہوندا اے تے ساری فیملی کھاندی آئی اوکھے ویلے وات وی کئی نہ کئی شے گھر چوں نکل پوندی آئی ہن سارے لگے ہویاں تے جدوں کوئی مشکل وقت آوے تے جیباں خالی نظر آندیاں پیسہ تا عام ہو گیا پر برکت ختم ہو گئی اللہ کولو جدوں بھی منگیا کر تے برکت دا سوال کیتا کر اللہ سایاں ملنا تے مینوں اوہ ہے جڑا تو لکھ دیتا ہے نہ ود سکدا ہے نہ گھٹ سکدا ہے او دے وچ برکت پا دے تاکہ مینوں کسے اور دے اگوں ہاتھ نہ پھیلانے پواں تے برکتاں دی جدوں گل آوے تے مسئلہ دل وچ بہا لویں کسے دے ہاتھ یا چھو یا اگے پیچھے وچ برکتاں نہیں سبب اللہ کوئی بھی بناونا چاہے تا قادر ہے ورنہ برکتاں تے خزانیاں دا مالک اکیلا کون ہے اسے دا اعلان یا تبارک الذی بِيَدِهِ الْمُلْكُ وَهُوَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ او سارے رحمتاں تے برکتاں دے خزانے دا میں آپ کلا مالک ہاں میرے نال دلو گل کر تو صحیح میں اللہ تیریاں جھولیاں بھر دے سا حتیٰ کہ گھر والی نو سیدنا عمر آدن کرما والی میں اس بچی دے ایمان دیاں گلاں سنیاں تے میرا دل کریندا اے کہ میں اس نو بہو بنا لواں تے اس نو اپنی نو بناواں چا اپنے بیٹے واسطے میں او رشتہ لینا چاہدا حتیٰ کہ حضرت عمر دی گھر والی ونج رشتہ منگیا تے او غریب لوگ پریشان ہو گئے جو اسی غریب کتھے گزارا کرنے والے کچے مکانہ دے اندر کتھے 22 لاکھ مربع میل دا اسلام تے پرچم لہراون والا عمر حتیٰ کہ حضرت عمر دی گھر والی نے جدو اشرار کیتا ہے رشتہ ہو گیا اور اگلے جملے سنی اولاد تے والد تے والدہ دا بڑا گہرا اثر ہوندا اگر بات پیو اگر نیک ہون صالح ہون تے اللہ اولاد نو بھی نیک صالح بنا دیندا ہوندا او جدوں دونوں متقی میاں بیوی شرعی معاملات وچ ملے اللہ انہاں نو بیٹی دتی تے اس بیٹی دے وچ اللہ عمر بن عبد العزیز جیسا جرنیل پیدا فرما دیتا اے برکات انہاں خدا دی قسم نے اگر ماں راتی رو کے اللہ نال گل کرندی ہوے بات اللہ بیٹے صرف نہیں دیندا بات بیٹے او دیندا جڑے جنتی جواناں دے اللہ سردار بنا دیندا ہوندا ہے
اگر ماں جدو رو کے قرآن پڑھ کے اللہ نال گل کرے اللہ پھر اولاد دے تے بھی اچھے اثرات پیدا کر دیندا ہوندا محترم سامعین گلاں تے سہ سن دے رہندیاں تے سن دے رساں لیکن اج وعدہ کرنا ہے اللہ نال اللہ سائیاں سانو عملی زندگی صحابت اہل بیت والی اپناون دی توفیق عطا کر اللہ ساڈا ہر ہر قدم اپنی رضا دے مطابق اٹھاون دی توفیق عطا کر اللہ سانو سونے پیغمبر دی سنت شریعت دا نوکر بنا دے آت نو گل سناواں عمر دی غیرت دی جھلک اور بھی سن قرآن چ توجہ دے نیڑے آندے آئے ایک دن حضرت عمر بیٹھا مدینے شریف دیاں بیبیاں قضائے حاجت واسطے بہر جاندیاں جڑے منافق تے یہودیاں او خفیہ لوگ کے بہ کے مسلماناں دیاں بیبیاں نو تنگ کرن دی کوشش کرندیاں حضرت عمر جدو دڑکا لاویا آدائی دی سانو سمجھ نہیں لگی جو ساڈیاں بیبیاں یا تواڈیاں ایک دن عمر رو پیا تے آکھن لگا اللہ کوئی ایسا فیصلہ نازل کر کے دوروں پتہ لگ ونجے اے آمنہ دلال دا کلمہ پڑھن والی بی بی آندی پئی ہے عمر جدو رو کے اللہ نال گل کریندا ہے اللہ کریم نے قرآن پڑھا کے نازل فرما دیتا اللہ فرماندا یا ایھا النبی کل ازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن او میرے محترم سامعین جملہ دل پہ لکھے آئے اللہ نے ایمان والیاں نو خطاب نہیں کیتا بلکہ جدو پردے دا حکم دینا چاہنگائی اللہ ڈائریکٹ اپنے نبی نال گل کیتی نے اے سورۃ الاحزاب 22واں پارہ آیت کریمہ دا نمبر 59 نے اللہ فرماندا میرا سونا نبی آخو صلی اللہ علیہ وسلم اپنی بیویاں نو بھی کہہ دے یا ایھا النبی کل ازواجک توجہ چاہنا اے میرا سونا نبی اپنی بیویاں نو بھی کہہ دے وبناتک جمع دا صیغہ جڑا کم از کم 3 تے بولیا جاندا میرا پیغمبر اپنی بیٹیاں نو بھی کہہ دے سمجھ آئی کہ ایک بیٹی نہیں پیغمبر دیاں 4 بیٹیاں اور چاروں شانہ والیاں اپنی بیٹیاں نو بھی کہہ دے میرا پیغمبر تے اپنی کلمہ پڑھن والی مومنات نو بھی کہہ دے آکھنا کہ ہے اللہ فرمائندا یدنین علیہن من جلابیبہن او میرا سونا پیغمبر انہوں فرما دے اگر کسی مجبوری تو گھر تو باہر نکلنا پوے تو شریعت اجازت دیندی ہے لیکن پردہ کر کے گھر چو باہر نکلنا ہے اللہ اکبر اج لوکی کہندے مولانا صاحب کوئی پردہ ضروری تا کوئی نہیں پردہ تا دل دی کیفیت نہ ہے شیطانی حملہ تے یہودیاں دی شرارت ہے ایڈا سونا ماحول جدے وچ میرا پیغمبر وسدا ہوئے ایڈا سونا شہر جدے وچ مدینے وچ نبی وسدا ہوئے ایڈا سونی جماعت جدے وچ ابو بکر عمر عثمان و علی وسدے ہون ایڈی سونیاں تے پاک شاناں والیاں تے عزت والیاں بیبیاں جتھے حضرت عائشہ صدیقہ تے ام حبیبہ حضرت جناب زینب جیسی خواتین تے مومنہ دی ماواں وسدیاں ہون ایسے پاکیزہ ماحول دے اندر اللہ فرماوے کہ انہاں بیبیاں تے انہاں گھرانے دے بارے بھی اللہ فرماوے اس گھرانے دے بارے اللہ کے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا جدے بارے اللہ فرماوے میرا پیغمبر تیریاں بیویاں نو بھی میں پاک بنایا تیریاں بیٹیاں نو بھی میں پاک بنایا
تیرے گھرانے نو بھی میں پاک بنایا لیکن ایسی پاک بیبیاں نو بھی اللہ حکم دے کہ بھاویں سامنے پاک مرداں دا ماحول ہی کیوں نہ ہوئے تسی بھی گھر چوں نکلنا ہے تے پردہ کر کے نکلنا ہن اج سوچ عمر دی غیرت نو سلام کر اگر تیری میری ماں بہن بیٹی پردہ کر کے گھر چوں نکل سی تے عزت محفوظ راسی اللہ دیاں رحمت رم جم کریں دیاں راسن اور جڑی پردے وچ بمن والی بی بی گرمی دے اندر برقع پاونا تے پردہ کرنا ہے بڑا مشکل لیکن اللہ دیاں رحمت آون ایسی مومنات دے اوتے اللہ دیاں رحمت آون ایسے حیاواں والیاں بیبیاں دے اوتے اللہ دیاں رحمت آون ایسے پردے دے اوتے عمل کرن والی مومنات دے اوتے رب محمد دی قسم ہے جڑی گرمی دی شدت برداشت کر کے بی بی ایمان والی پردہ چکر دیے اللہ اس نو معاشر دیاں گرمیاں کولو بچا کے سدھا بہشت برین دا وارث بنا دینا ہے اور اے مسئلہ بھی سن لے آئے مرداں دی نسبت عورتاں دا جنت جانا بڑا آسان ہے اگر عورت اللہ دی توحید والے مسئلے دے وچ غداری نہ کرے اپنے خاوند دی عزت دے معاملے دے اندر غداری نہ کرے صوم و صلاۃ دی پابندی کرے تے قرآن دیاں تلاوتاں کرے دی رہے اپنے خاوند دی خدمت رج رج کے کرے تے اللہ نو راضی چ کرے ایسی ایمان والی مومنہ تے موت آندی ہے تے اللہ جنت دے 8 دروازے کھول کے استقبال کرے اے اگر پردے والا مسئلہ آیا ہے تے عمر دے رومن دے اوتے تھک نہیں گئے بس کر دے میں سنا دے یہ صلاح نہیں 5-10 منٹ لا لیے ایک بار پھر مل کے سبحان اللہ اللہ اکبر عجیب اتفاق بڑھیا ہے یہ اگر پردے دا حکم آیا ہے تے اسی سارے عمر دے نوکر آئے اسی سارے دعوے دار آئے جو فاروق اعظم دے سپاہی تے نوکر آئے بات اللہ تے نو مینوں انہاں دی سیرت دے اوتے تے انہاں دے سارے عمل سارے دے اوتے عمل کرن والا بنا دے ہن آ تھوڑا جے اگے چلیے تے شہادت دا جملہ سنائیے چا حضرت عمر دی شان دے کیا کہنے ہیں ایڈیاں شاناں والا عمر ہے تے ایڈے مقام والا عمر ہے زندگی دے آخری سال دے اندر جدو حج شریف کر لے آئے تے اپنے اللہ نال گلا بیٹھا کریندا ہے 4000 مسجداں بناون والا عمر اتھے امام تے خطیباں دا انتخاب کرن والا عمر انہاں دا شاہی بیت المال چو وظیفہ جاری کرن والا عمر جڑا سفید ریش بابا جی نظر آوے آپ محنت مزدوری کریندا حضرت عمر آدائی نہیں عمر جیندہ بدوے تب وید بزرگ محنت مزدوریاں بدا کریندا ہوئے اے عمر دی غیرت دے خلاف ہے او بابا جی اگر تواڈے وسائل نہیں ہیں تو اج تو بعد ان بیت المال چ تواڈا وظیفہ جاری کروا دسائیں اے نے خلافت برکات اے نے محمد رسول اللہ دی شریعت دی برکات اے نے اصحاب رسول دی ساری محنت دی برکات اللہ دی خاص رحمت رم جم کریں دیاں ودیاں یا عمر 22 لکھ مربع میل تے اسلام دا پرچم لہراون والا آپ سادہ جہ لباس پائی ودائے چلو یا ایک گل اور سن لے آئے انہاں دی سیرت خاص مسئلہ بھی سنا دیواں حضرت ابو عبیدہ ابن جراح رضی اللہ تعالیٰ عنہ نے ایک پورا لشکر تے وفد لے کے چند صحابہ دے نال جدوں بیت المقدس نو فتح کرن واسطے تشریف لے جاندے ہیں یہود و نصارا دے علماء کھن لگے ابو عبیدہ جی اتھے ایک مہینہ نہیں بھاویں پورا سال ہی بیٹھے رہو تسی بیت المقدس نو فتح نہیں کر سکتے اکھے کے مسئلہ جڑے ساڈی آسمانی کتاباں وچ لکھے ہوئے ہے کہ بیت المقدس دے فاتح دا نام عمر بن خطاب حضرت ابو عبیدہ ابن جراح نے مجمع وچ ایک جوان کھڑا کیتا ہے جدی کافی شکل رلدی آئی حضرت عمر دے نال ریحان بھائی جب وہ سامنے آیا تے او جڑے عیسائی علماء تے پادریاں انہاں کہیا ادی شکل ضرور رلدی ہے عمر نال پر عمر نہیں
وطن رحمانیہ دا میاں والی دے غیور مسلمانوں اج جس باپ دا بیٹا قاری بنے عالم بنے مفتی بنے ڈاکٹر بنے جج بنے جو مرضی بنے اچھے عمل کرن تو بعد دے والدین لوگ مبارک دیندے رہ جاندے ہیں تیری اولاد بڑی نیک صالح ہے اور صحابہ دی شان دے کیا کہنے نہیں انہاں دے والدین بھی ہلے تک دنیا تے آئے نال اللہ نے تورات انجیل زبور وچ محمد رسول اللہ دے شاگرداں دے ذکر نو پہلے جاری فرما دیتا ہے اسی وجہ تو اللہ فرماندا ترا يبتغون فضلا من الله ورضوانا او میرا سونا پیغمبر مینوں بھی انہاں دے نال بڑا پیار ہے اے ودے تیرے نال ہوندن لیکن صد مینوں مرندن ودے تیرے نال ہوندن جبین میرے اگوں جھکیندن ودے تیرے نال ہوندن تے اوکھے ویلے صد مینوں مرندے رہ جاندے نی لا تطرد الذین یدعون ربهم بالغداۃ والعشی یریدون وجہہ او میرا سونا پیغمبر انہوں محفل چو کدی بھی نہ ہٹاویں بھویں صبح ہوئے تو بھویں شام ہوئے اے میرے بڑے دیوانے نہیں تو میرے نعرے مرندے رہ جاندے نہیں کدی اللہ فرماوے وَاصْبِرْ نَفْسَكَ مَعَ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ اپنے آپ نو روک کے رکھیا کر میرا پیغمبر انہاں موحدہ دی جماعت دے نال اس مہاجرین و انصار دی جماعت دے نال انہاں نو سینے نال لایا کر اے جدوں تیری محفل وچ آ جاواں اذا جاءك الذين يؤمنون بآياتنا فقل سلام رب دے وڈیرے انہاں نو سلام نہیں لندے جو اے غریب انہاں دے وجوداں تے پھٹے پرانے کپڑے انہاں تے بکریاں چرا کے گزارے ودے کرے دے لیکن میرا پیغمبر جدو تیری محفل وچ ابن مسعود آ جاوے تیری محفل وچ بلال حبشی آ جاوے تیری محفل دے اندر حربا صحابہ ونجل اصول ہے کہ جڑا آوے او سلام کرے پر میرا پیغمبر اتھے میں اصول بدل کے ذرا تیرے صحابہ دی شان دا ترہ بلند کرنا چاہتا جدو غریب موے تیری محفل وچ آون کھڑا ہو گیا کر تے انہاں نو سینے نال لا لیا کر تے آکھیا کر تہاڈا رب تانوں سلام پہ دیندا ہے اللہ اکبر انہاں دی شان دے کیا کہنے نسرین جنہاں نو عرشاں تو سلام ودے آندے ہیں ان جملیاں تے غور کریا ہے تے دعا دے نیڑے آوی ہے حضرت عمر ان تشریف لے آونا چاہندے ہیں مدینے شریف چوں ابو عبیدہ ابن جراح نے پیغام بھیجا ہے تواڈے آمن تو بغیر بیت المقدس فتح نہیں ہونی ہن توجہ چاہندا دو بندے ہیں ایک فاروق اعظم ہے ایک انہاں دا نوکر تے خادم ہے ایک سواری ہے مدینے شریف چوں آونا ہے بیت المقدس ہن جناب سواری اس قابل نہیں ہے جو تے دونوں سوار ہو جان حضرت عمر دے عدل و انصاف نو ویکھی کیڑا سونا عادل آئی کیڑا سونا سونے دی شریعت عمل کرن والا آئی اپنے خادم تے نوکر نو عادل 5 میل تو سواری دے اتے بویں عمر مہار پکڑ کے 5 میل پیدل چلے گا اگر تو لیڈر ہیں تو لیڈر بنن واسطے عمر دی اس ادا نو پلے بن لے اپنے تو تلویاں نال پیار کر کے ویکھ ویکھ اللہ تیری عزت نو کتنا بلند کریندا ہے او خادمہ دا حضرت جی نہیں میں نہیں ہو سکدا تسی سواری دے اوتے بس ہو تے میں پیدل چلساں حضرت عمر آکھیا سوال ہی پیدا نہیں ہوندا بالآخر ہن 5 میل عمر اوتے ہیں سواری تے موجود ہیں خادم تلے ہے ود اگلے 5 میل سواری دے اوتے خادم ہے فاروق اعظم پیدل ہے چل دیا جدو بیت المقدس کا علاقہ ہے صحابہ دے اندر خوشی دی لہر دوڑ گئی عمر آ گیا عمر چھا گیا
حضرت ابو عبیدہ ابن جراح کو تشریف لے گئے ویکھیا تے کہ پرانی جی قمیض حضرت دی جس حال چار خط پہنچیا تے اس حال دے اندر سفر شروع فرما دیتا حضرت ابو عبیدہ ابن جراح نے نویں قمیض لا کے دتی حضرت جی تواڈی گل ہونی ہے کوئی عیسائیاں دے علماء تے پادریاں نال ذرا لباس سونا ہونا چاہیے تے ذرا میری قمیض ذرا والے اے پال حضرت عمر فرمایا ٹھیک ہے اچھا لباس پاونا چاہیے پر ہن چونکہ یہ موقع ایسا ہے عمر فرماون لگے ابو عبیدہ شخصیتاں لباس نال نہیں پہچانیاں جاندیاں شخصیتاں ایمان تے اچھے کردار نال پہچانیاں جاندیاں انج نہیں بسرا پیسے آلات سن تھبا پا کے ملیا انج ویکھیا جو غریب پہ آندا ہے تے دوروں انج دو انگلیاں رلائیاں جو کدائیں کرونا وائرس نہ ہو ونجے نہیں اے شریعت نہیں ہے جہالت ہے اللہ اکبر کیا کمال عمل کر کے وکھایا ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جدو اگے تشریف لے گئے تے عیسائی علماء چھتاں تے چڑھ کے اپنے کتاباں کھول کے بیٹھ گئے آکھن لگے جڑا سواری دے اوتے جلوہ فروز ہے عمر تا نہیں صحابہ کہ اسی کدو آکھیا جڑا اتے بیٹھا ہویا ہے عمر ہے اے تا خادم عمر ہے جڑا مہار پکڑ کے آندا پیا ہے اے 22 لاکھ مربع میل تے اسلام دا پرچم لہراون والا کفر وس دے ننگی تلوار بن کے آون والا محمد رسول اللہ دیاں دعاواں دا رزلٹ بن کے آون والا اسلام دا ہیرو بن کے آون والا کفر دیاں نیندراں اڈاون والا ایا فاروق اعظم ہے جدے آون دے نال اسلام دا پرچم چھڑا دارے ارکم چو نکل کے بیت اللہ دے سائے دے تلے نہیں آیا جدے آمن دے نال کیسر و کسرا دے ہوتے بھی اسلام دا پرچم لہراون والے نو عمر آکھیا جاندا ہے اور فوج دا محکمہ قائم کرن والے نو عمر آکھیا جاندا ہے پولیس دے محکمے دا بانی عمر ہے اے میری نظام نو بہتر بنا کے معاشی حالات نو بہتر بناون والے نو عمر آکھیا جاندا ہے اے ڈاک دے محکمے دا بانی عمر ہے کیا کمال شریعت نظام وکھرا الگ سوہنے انداز نال پیش کرن والا ہن جدوں نیڑے گئے عیسائی علماء چیک کیتا انہاں کیا سانو بیت اللہ دے رب دی قسم ہے جڑیاں نشانیاں اللہ پہلی آسمانی کتاباں وچ بیان کیتیاں او ساریاں اس عمر وچ پائیاں جاندیاں اے بیت المقدس دیاں چابیاں نے ساڈی ایک نشانی رہندی پئی او وی سانو چیک کر لین دیو انہاں کہ او کیڑی نشانی ہے جڑے اسی عمر دی قمیض دے پاوند تے ٹاکیاں وچ چیک کرنا چاہدے ہاں جدوں انہاں دا خادم آیا ہے تے 17 پاوند تے ٹاکیاں لگیاں ہویاں آکھن لگے اس قمیض دا ذکر بھی اللہ نے آسمانی کتاباں دے اندر کیتا آیا او جماعت جدے قمیض دا ذکر بھی ہوے جنہاں دی اداواں دا ذکر بھی ہوے جنہاں دے رات دے جاگن دا ذکر بھی ہوے جڑے لوک لوک کے تے چھپ چھپ کے تہجد پڑھن تے اللہ فرماوے تتجافا جنوبهم عن المضاجع يدعون ربهم او میرا سونا پیغمبر کدی رات دے آخری حصے دے اندر اپنی مسجد وچ بھی چکر لا لیا کر اے دیوانے مستانے بھوک دے اندر بھی رہ کے ساڈا شکوا نہیں کرن دے دن نو ساڈے قرآن والے مسلیاں تے عمل کرن دے دن نو کافراں دی اکھاں وچ اکھاں پا کے اسلام دا پرچم لہراندے تے رات نو میرے سامنے کھلو کے قرآن پڑھدے رہ جاندے نہیں او میرا سونا پیغمبر تیری جماعت نال سانو اتنا پیار آ گیا ہے جو اسی اعلان کھلے کریں دے میاں والی والیاں دا تے جنگ والیاں دا حساب معاشر دے دین او کرسا پر تیری جماعت دے بارے میں اعلان کرنا چاہتا اولا والی دے سرافا بازار دے وچ رمن والے سنار دا سونا کھرا نہیں جتنا محمد عربی دے صحابہ دا ایمان اللہ کھرا بنایا ایک جماعت ہے جدے بارے کدی اللہ فرماوے اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون
تے کدی اللہ فرماوے اولئک کتب فی قلوبہم الایمان، انہاں دے دل والیاں تختیاں تے میں ایمان دیاں مہراں لا دتیاں. کدی اللہ فرماوے اولئک حزب اللہ، اے نوکر تیرے پر فوجی میرے. کدی اللہ کریم انہاں دے بارے فرماوے رضی اللہ عنہم ورضوا عنہ. او میرا سونا پیغمبر میں ابو بکر عمر عثمان و علی تے نہیں، میں تے تیری ساری جماعت دے نال راضی ہو گیا. کدی اللہ فرماوے کل وعد اللہ الحسنى، میں فتح مکہ تو پہلے والے نہیں یا بعد والے نہیں، میں ابو سفیان تے امیر معاویہ نہیں، میں کوئی چھوٹا یا بڑا، میں سارے دے نال جنت دا وعدہ کھلا کریں گا. خلاصہ کلام دل وچ بہالویں پیغمبر دے صحابہ دا جتھے مقام آ جائے، کسی صحابی دی شان دا مسئلہ آ جائے، مردہ مر جاویں، انہاں دے بارے دل وچ میل پیدا نہ کریں. صحابہ تے اہل بیت نال سچا پیار کرنا تیرا میرا کم ہے، تے رحمت دیاں انگلیاں پکڑا کے جنت دا وارث بنا دینا سونے لجپال دا کم. اللہ آیا عمر تے بیت المقدس دیاں چابیاں حوالے نہ کر دیتیاں. ہن عمر نے کی لگدا ہوں تھک گئے ہو، میرا تو دل پہ کرے تو تقریر سونا مرتی کو اللہ کی طبیعت بہتر ہو گئی. پھر مل کے سارے آپ سبحان اللہ. اچانک جدوں اذان دا نمبر آیا، بڑے بڑے صحابہ دی خواہش آئی جو یار اذان ہن میں ایتھے دیواں، اذان میں دیواں تے اذان میں دیواں. حضرت عمر فرمایا نہیں نہیں، اج اذان دے سی تے مؤذن رسول دے سی، حبشے دا کالے رنگ دا بلال دے سی. حضرت بلال نو آکھیا گیا، انہاں آکھیا جی میرے کولو اذان نہیں دے سکے ونی. آکھے نہیں او بلال اج پیغمبر دے دور دی یاد تازہ کریاں. حضرت بلال آیا جدوں شروع کیتا سے اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ. جدو حضرت بلال اتھے آیا اشہد ان محمد رسول اللہ، صحابہ دیاں وچ چیخاں نکل گئیاں، بلال بھی گر گیا. آخر لگا اگے جدو میں اذان دیندا آس اس مقام تے اپنا تے سامنے سونا تشریف فرما ہوندا دیدار کر لیندا. خیر کچھ عرصہ اتھے حضرت جی رہے، بہت ایسا موقع بھی آیا کہ حضرت عمر زندگی مبارکہ دے آخری سال جدو حج کر لیا تو ایک دعا کریں دے نظر پیان دے آدن اللہم رزقنی شہادتا فی سبیلک. اللہ میں عمر نو ساریاں نعمتاں دتیاں نہیں، میری ان خواہش ہے میں نو شہادت والی موت عطا کر. اللہ حضرت عمر نے بڑی سونی دعا منگی، اللہ شہادت دی موت عطا کر. لیکن اگلا سوال بڑا عجیب بھائی، آدن شہادت بھی دیویں وجعل موتی فی بلد نبیک، اللہ شہادت بھی دیویں تے نبی دے شہر وچ دیویں. صحابہ تڑپ گئے، حضرت عمر جی کیویں ہو سکدا ہے کس کافر جماعت وچ ہمت ہے جو ہن مدینے شریف تے آ کے چڑھائی کرے. حضرت عمر نے فرمایا نہیں نہیں، اشاعت و توحید دے نال محبت کرن والے ہو، او اللہ دے توحید دے دیوانے ہو. جملہ دل وچ بحال ہویا ہے، اللہ کولو جدوں بھی منگیا کر تے شوق نال منگیا کر تے یقین نال منگیا کر، ذوق نال منگیا کر تے عاجزیاں سامنے رکھ کے منگیا کر. اے واحد دربار ہے جدے کولو منگن والا اتنا منگدا نہیں جتنے او رحمتاں دے بدل برسا دیندا ہوندا ہے. ہن توجہ چاہندا حضرت عمر آکھیا شہادت بھی دیویں نبی دے شہر وچ دیویں. رانا صاحب توجہ، اللہ سائیں فرمایا شہادت بھی دیواں گا نبی دے شہر وچ دیواں گا، تو منگیا کوئی نہیں مصلی رسول تے دیواں گا.
اے نے لجپال، اے نے سونا داتا، اے نے دیون والا، منگن نالوں بھی زیادہ عطا کرن والا۔ حتیٰ کہ حضرت عمر جماعت کرائی کھلوتے نے، ابو لؤلؤ فیروز مجوسی اس نے آ کے حملہ کیتا ہے نماز دے اندر، حضرت جی زخمی حالت دے اندر گر گئے۔ حضرت عبد الرحمن ابن عوف نو اگے چکیتا ہے جو فجر دی نماز رہ نہ جائے، انہاں نماز مکمل کیتی ہے۔ اپنے بیٹے عبداللہ نو حضرت عمر آتے ہیں اگر میں شہید ہو جاواں جنت چ لگا جاواں تے پچھو اس نو بھی روانہ چکریا ہے، اللہ دے دربار وچ فیصلے ہوندے رہسن، جے میں بچ گیا تے میں آپ فیصلہ کرے سا۔ جدوں ویکھیا جو میری طبیعت ساتھ نہیں پئی دیندی، اپنے بیٹے عبداللہ نو آدے ہیں ونجنا امی جی دے کول، ونجنا سیدہ کائنات دے دروازے دے اوتے، ونجنا حمیرہ کائنات دے دروازے دے اوتے، ونجنا طیبہ طاہرہ دے دروازے دے اوتے، ونجنا ابو بکر صدیق دے لخت جگر دے دروازے دے اوتے، ونجنا آمنہ دے لال دی چہتی رفیقہ عیار دے دروازے دے اوتے، ونجنا مسلمانہ دی امی جان دے دروازے دے اوتے، ونج کے امی عائشہ دی خدمت عالیہ وچ عرض کرنا ابا جی دی گزارش ہے ماں دی کہ مینوں قبر دی جگہ تواڈے حجرے وچ چاہیدی ہے۔ سیدہ کائنات فرماون لگیاں عبداللہ اے مسئلہ بڑا عجیب آ کہ تو سائل بن کے آ گیا، اے جگہ تو میں اپنے واسطے رکھی ہوئی آئی، ایک قبر مبارک آمنہ دلال دی آئی، ایک قبر مبارک میرے ابا جان ابو بکر صدیق دی آئی، ایک قبر میں اپنی جگہ رکھی ہوئی آئی، پر میں اپنی جگہ ہن قربان کرنا چاہتی ہاں چونکہ میں ایک سخی دی بیٹی ہاں۔ میرے بابا ہمیشہ سخاوت کیتی ہے تو سخاوت دا درس دیتا ہے، میری قبر نو عام قبرستان بقیع دے اندر بڑھا دیتا جائے۔ خدا دی قسم کدی وکھرا بہ کے اس فیصلے تے غور تے کری، ساڈے وچ ہوندا کہندا نہیں سوال ہی پیدا نہیں ہوندا جو موقع ایتھے ملے تو میری قبر ایتھے بننی چاہیے ہے پیغمبر دے قدماں دے اندر۔ لیکن امی عائشہ صدیقہ تیری صداقت ہو، تیری عزت ہو، تیرے حیات ہو، تیرے فیصلے تو قربان جاواں تے تیری قدماں دی خاک تو قربان جاواں، اللہ تیرے اوتے کروڑا رحمتاں دا نزول فرماوے۔ امی عائشہ فرماون لگیاں عبداللہ جگہ تو میں اپنے واسطے رکھی ہوئی ہے پر عمر دے احسان بڑے ہیں، میری قبر بقیع قبرستان وچ بنا دیتی جائے تے عمر دی قبر حجرہ عائشہ صدیقہ وچ بنا دیتی جائے۔ یہ فیصلہ کوئی عام فیصلہ کوئی نہیں، لیکن حضرت عمر نے فرمایا بیٹا جدو میری روح قبض ہو جائے تے جنت چلا تو مہمان بن جاواں، ایک میری پھر جا کے امی عائشہ کولو پھر پوچھ لے آئے۔ لیکن اس صدیق دی بیٹی آئی اپنی گلاں بدلنا نہیں جان دی، انہاں کہ جو فیصلہ ہو گیا ہن سمجھاون واسطے بھی جملہ عرض کرنا چاہندا کہ آقا دے قدم مبارک اگو صدیق دا سر مبارک، اس صدیق دے قدم مبارک اگو فاروق اعظم دا سر مبارک لین قطار وچ گھبرائے نہیں۔ ایک دن میرا پیغمبر تشریف لے آندے آن سجے بڑے ابو بکر صدیق تے کھبے بڑے فاروق اعظم، ادو پیغمبر صدیق نو سینے نال لیندا ہے، ادو فاروق نو سینے نال لا کے آدا آقا نبعث یوم القیامہ او کائنات والیوں اج میں اسی رلے ترے جفیاں پا کے آندے پائے معاشر دے ڈہ دے اندر انجے ترے رلے جفیاں پا کے بہشت برین وچ داخل ہو جاواں گے۔ کیا شان ہے اس پیر دی جس نو اللہ دا نبی جنتیاں بشر لگدا تھا کہ ہو یار میرے خیال ٹائم کافی ہو گیا ہے، شان ہے حسین اللہ فجر ہو گئے، چلو 5-10 منٹ لا لوں ناراض نے بیٹھے 11 تک دعا کر لو 12 تک ہاں جی بالکل ٹھیک ہو گیا۔ اللہ اکبر اللہ اکبر، چلو یار ٹائم کافی ہو گیا، بس جی 5-10 منٹ اگر اجازت دیو تو میں سنا دینا جی بچوں کاوڑے بیٹھے ہو بجائے ثواب دے الٹا میرے برا ڈی تے بھی فائدہ کوئی ہے، تسی سارے خوش بیٹھو ذرا اچھا کہ سبحان اللہ اللہ اکبر۔ حضرت جی دا شان بھی بڑا لا پر اس امام دی شان دے بھی کیا کہنے جس نو اذان کن وچ دیون والا خود نانا آپ ہے، اس پیر حسن دی شان بھی بڑی اعلیٰ ہے، اس پیر حسین دی شان بھی بڑی اعلیٰ ہے، جنہ دے کناں وچ اذان بھی سونا آپ دیندا ہے، جنہ دے کناں مبارکاں وچ تکبیر بھی سونا آپ پڑھدا ہے، جنہاں نو نانا جی آپ کا پا کے آپ بھی دیندا ہے تے
روٹیاں بھی لیندا ہے اللہ دا سونا نبی صلی اللہ علیہ وسلم نے نام بھی آپ رکھے ہیں اور کیڑا سونا اللہ کریم نے انہاں نوں نانے دی تصویر بنایا جڑے آن حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ او سر مبارک تو لے کے سینے تک اپنے نانا جان دی تصویر آن حضرت حسین سینے تو لے کے قدمہ تک اپنے نانا جان دی تصویر آن میرے پیغمبر نے جدو اپنی شہزادی نو رخصت کیتا سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ آکھیا میری بیٹی دو گلاں بابا جی دیاں بھول نہ جاویں زندگی دے اندر کدا قرآن بھی چھوڑی نہیں زندگی دے اندر کدا نماز بھی چھوڑی نہیں آئے کاش اج ہر والد اگر اپنی بیٹی نو یہ سبق دے کے بھیجدا تے ہر گھر جنت دا باغ بن جاندا جس گھر دے وچ رہن والیاں بیبیاں قرآن بھی نہ چھوڑن نماز بھی نہ چھوڑن اوتھے رحمت تے برکتاں دیاں رہ جاندیاں نے بس بابا جی دیاں گلاں تے سیدہ نے عمل کر کے وکھایا ہے بس اللہ کریم نے بھی اس نانو جنتی جوانا دے سردار پھول عطا کیتے ہیں ایک دن سرخ دھاری دار لباس پائے ہوئے حسنین کریمین نے آئے ہیں اپنے نانا جی دی مسجد دے اندر جمعہ دا خطبہ سنن واسطے آن تا چھوٹے پرنج نانا جی دی مسجد چاہ گئے ہیں اللہ دے سونے نبی دی نظر پئی ہے چاون آتا کسی اور نو بھی کہہ سکتے آن یارو میرے نواسیاں نو چاہ کے میرے کول لئی ہوئے آئے اللہ دا سونا نبی ممبر تو تلے آ جاندے ہیں اپنے شہزادیاں نو چاہ کے اپنی جھولی دے اندر چبایا ہے سجے مڑے ران تے میرے پیر حسن نو چبایا ہے کھبے مڑے ران تے میرے پیر حسین نو چبایا ہے اللہ دا سونا نبی چمدا بھی بیٹھا ہے لیکن عرض کرنا چاہتا تو میں بھی اپنی اولاد نو چم دے ہاں کہ کوئی نہ اپنے بیٹے تے بیٹیاں نو ہر بندہ بوسے دیندا رہندا ہے اللہ سب دیاں اولاداں نو نیک صالح بنائے لیکن پیغمبر چھڑا چمدا نہیں اللہ دا نبی چمدا بھی ہے تے سنگدا بھی ہے سگیندا خوشبو والی شے ہے صحابہ پوچھن والے پوچھے یا رسول اللہ اے کم بڑا عجیب نظر آندا پیا جو تسی سنگدے بھی پے ہو اللہ دے نبی فرمایا ان الحسن والحسین ہما ریحانا یمن الدنیا او جڑے حسن حسین نے تے جنت دے پھل اللہ نے اپنی رحمت نال میری جھولی وچ پا دتے انہاں دے وچ خوشبوواں آندیاں رہ جاندیاں جویں نانے دے پسینے دے وچ خوشبوواں آندیاں انج نواسیاں دے پسینے وچ بھی خوشبوواں آندیاں رہ جاندیاں جدوں سیدہ نو دسیا گیا جو اج نانے دے منبر دے اوتے اپنے نواسیاں نو چاہ کے انہاں دی شان دا اعلان کیتا ہے اگو سیدہ دا جواب سنی تا دل تے بال بھی سیدہ دی ٹھیک ہے نانے نے انہاں دی شان بیان کیتی ہے نانے تے نواسیاں دا پیار وکھرا ہوندا ہے لیکن مینوں بھی بیت اللہ دے رب دی قسم نے مینوں بھی ایک نے بھی یاد نہیں جو میں بغیر وضو دے انہاں نوں دودھ پلایا ہوئے اگر ماں وضو کر کے دودھ پلاوے وت قرآن پڑھ کے لوڑیاں دے وت بچے بھی او بن دے ہیں جڑے جنتی جوانا دی اللہ سردار بنا دیندا ہے سیدہ دیاں میں وضو ہو کے انہاں دودھ پلیندی رہ گئیاں خیر اوہ گھٹیاں جڑی ابا جان لائیاں اگو سیدہ نے بھی اپنے بیٹیاں نو بھی اوہ گھٹی لائی ہے وت اٹھدیاں باندیاں قرآن پڑھدی خاتون جنت نظر آتی ہے اسی سارے بحمد اللہ سنی آئے تے صحابہ تے اہل بیت نال محبت دے دعوے دار آئے او گھر سنیاں دا ہووے تے وچ قرآن دیاں آوازاں آنیاں چاہیدیاں گھر سنیاں دا ہووے تے وچ نماز دا اہتمام ہوندا رہنا چاہیدا ہے بت ایسا وقت بھی آیا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ انہاں نو پورے خاندان نو کوفے والیاں نے بلایا آؤ جی تھوڑے ابا جان بھی کوفے دے جامع مسجد دے خطیب رہ گئے اسی چاہندے ہاں جو تسی بھی کوفہ کہ سانو نانے دا قرآن سڑا ہوا حضرت حسین نے بھی ارادہ فرمایا ہے چلو یار چلو میں بھی ویندا تے کوفے والے نو نانے دا قرآن سنیندا اللہ اکبر اپنی فیملی دے افراد بھی نال لئی آندے ہیں اپنے بچے تے بیٹیاں
نو بھی نال لئی آندے ہیں انجے چلدیاں چلدیاں جدوں پتہ لگا ہے جڑے بہنوئی مسلم ابن عقیل تشریف لے گئے انہاں کوفے والے غداراں نے بڑی بے دردی دے نال انہاں نو بھی شہید چکیتا ہے جدوں حضرت حسین نو پتہ لگا میرے بہنوئی نو ظالماں نے دھوکے نال شہید چکیتا انہاں کہیا یار ہن کوفے جاون دا فائدہ کوئی نہیں ہن دمشق ویندے ہاں تے آپ جا کے گل کردے آئے اوتھے جو مسئلہ ہویا حل کر لسائے انہاں کوفے والے جدوں ویکھیا جو ہن ساڈے خطوط سارے راہ اٹھ پے ہوندے ہیں انہاں نے کربلا دے میدان دے اندر خیمیاں نو اگ چلائی ہے انہاں ظالماں نے اپنے خطوط چھپاون واسطے آل رسول تے تلواراں چلا دتی ہیں انہاں جو سامنے آندا گیا ہے اس نو شہید کریندے گئے ہیں اللہ دی لعنت ہوے حسین دی قاتلاں دے اوتے اللہ دی لعنت ہوے آل رسول نو مارن والیاں دے اوتے اللہ دی لعنت ہوے انہاں دے سپورٹراں دے اوتے اللہ انہاں نو عبرت نشان بنا دے اللہ دی رحمت ہون پیر حسین دے اوتے بھی تے انہاں دے پورے خاندان دے اوتے بھی مردا مر جاویں تے آل رسول دا بوا کدائی بھی چھوڑی کوئی نہ ساری دنیا جمع چکر حسین دی شان دا مقابلہ نہیں ہو سکدا او چھڑا صحابی نہیں آ اور نواسا بھی ہے تے رسول اللہ دا زبان دے وچوں جنت دی بشارت نہیں جنتی جواناں دے سردار ہون دی بشارت بھی ہے یا کدی بھی کسی چھوٹے وڈے نال تقابل نہ کرے اندر رہ جاویں ٹھیک ہے احترام سب دا کر پر حسین دے مقابلے وچ کوئی بھی آوے تے تو سینے وچ حسین دی محبت نو بہا کے رکھیا کر اللہ اکبر تے دعا بھی کیتا کر جو ساڈا مرنا جینا حسین دے نال ہے سانو اللہ کریم حسین وانگو قرآن پڑھن والا بنا دے سانو اللہ کریم حسین وانگو روزے دار بنا دے سانو اللہ کریم حسین وانگو محمد الرسول اللہ دی شریعت عمل کرن والا بنا دے توجہ چاہندا اج ویکھ حسین روزے دار تے سنی بھی روزے دار اج مولانا صاحب مگر میں مغرب پڑھی میرا دل ہے جو حضرت مگر وہیں پڑھا اگوں گیا تو بڑا دل خوش ہویا حضرت فرماون لگے مولانا صاحب الحمدللہ میں روزہ رکھے ہوئے آئی دل خوش ہو گیا تے میں اللہ دا شکر ادا کیتا اللہ سانو علماء بھی او دیتے نہیں او بھاویں جو جے زندگی دے حالات ہون تیرے مصطفیٰ دی شریعت نو چھوڑن دے کوئی نہیں ہوندے حسین بھی روزے دار اج حسین دے سچے عاشق بھی روزے دار ایک کیڑا عشق ہے جو او حضرت روزے میں شہادت دا جام پی جاون تے تو میں شربت گھوٹے ٹپائی جاوی ہے اے محبت تا کوئی نہ ہوئی محبت تا بندی ہے جو اسی بھی دا محرم نو روزہ رکھے ہوئے ساڈی فیملی دے لوگ بھی روزے رکھن تے پتہ لگے حسینی گھرانہ ہے او جڑی آخری رات گزری ہے پیر حسین دی کربلا دے اندر بہن زینب ڈاڈی پریشان ہے اے جڑے دھوکے نال بلاون والے آن ہن میرے بھرا دے خون دے پیاسے بڑے کھلوتے ہیں لیکن میرے پیر حسین دی شان دے اندر تے انہاں دی سکون تے اطمینان قلب دے اندر ذرہ برابر بھی فرق آیا نہیں انہاں مصلی بچھا کے نانے دا قرآن شروع کر دیتا ہے اپنی بہن زینب نو تسلیاں دے کے آدے سر سانگ دی نوک تے جد چڑھیا جد ویران دا دتا بہن کو خاص پیغام رب دے حوالے میری امڑی جائی اج ہو گیا ساتھ ویران رب دے حوالے میری امڑی جائی اج ہو گیا ساتھ ویران جے یاد اوی اس ویرن دی رکھی یاد نماز قرآن اللہ کیا خوبصورت پیغام حضرت جی اپنی ہمشیرہ نو پہ دے دے جے یاد اوی اس ویرن دی رکھی یاد نماز قرآن جے صبر کرے سے تا پھل پیسے یا نانے دا فرمانے میرے پیر حسین نے تجڑیاں گھٹیاں لگیاں نانے دیاں پوریاں کر وکھائیاں اللہ نال سودا جو کیتا اللہ فرمائندا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ
میں ایمان والے نال سودا چ کریں میں آدھا مال میرے راہ وچ لاؤ او مال خرچ کریں دے میں آدھا جان میرے راہ وچ دیو او جان پیش چ کریں دے اللہ سائیاں او دے بدلے تو کے دے گا اللہ فرمائے دن بے ان لہم الجنہ ادو شہید خون دا قطرہ زمین تے گردا تے میں اللہ اس نو جنت والی اللہ حیات عطا کر دیں اللہ اکبر اللہ دیا رحمت و آل رسول تے اور تمام شہداء اسلام تے اللہ سانو عملی طور تے انہاں دا سچا خادم بنا دے جنہاں بھائیاں نے خوبصورت محفل سجائی اللہ انہاں اجر عظیم عطا فرمائے اور یہ ٹوٹے پھوٹے جملے قبول فرما کے تہاڈی میری نجات دا سبب بنا دے آخر دعوانا الحمدللہ رب العالمین اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وبارک وسلم ثم صلی علیہ ربنا آتنا فی الدنیا حسنہ فی الآخرت حسنۃ وقنا عذاب النار اللہ سارے سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے ٹوٹے پھوٹے جملے قبول فرمائے بھائی حسنین میاں صاحبان قاری صاحبان مسجد انتظامیہ رفقا علماء کرام اللہ سب نو اچھا اجر عطا فرمائے جتنے حاضرین مجلس ہیں اللہ سب دی جملہ ضروریات غیب جمہوری فرما دے بیماروں نو شفاء تامہ عطا فرمائے جتنے مسلمان فوت ہو گئے اللہ انہاں دی مغفرت فرما دے اللہ سانو سارے نو صحابہ اہل بیت دا سچا نوکر بنائے اور بالخصوص آل رسول دا سچا خادم بنائے اور اعمال صالحہ دی توفیق عطا فرمائے اللہ سانو صحیح نماز دا پابند بنا دے اپنے قرآن دی اپنی کتاب دی مزید فہم و بصیرت عطا فرمائے اس پہ عمل کرن والا بنائے سب دی جملہ ضروریات اللہ غیب چ پوری فرما دے اور ساڈے ملک و ملت دی حفاظت فرمائے اور مساجد و مدارس تمام علماء حقہ دی انہاں دے چاہن والوں دی حفاظت فرمائے زندہ رکھے اسلام دے رکھے خاتمہ بالخیر فرمائے آپ صلی اللہ علیہ وسلم دی شفاعت دا مستحق بنائے رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعین واجعلنا للمتقین اماما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم ثم صل عليه ربنا تقبل منا